کہ اللہ نے قرآن میں فرمایا کہ ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر، اے نماز انسان نو بے حیائی تو بھی بچائندی ہے تے برائی تو بھی بچائندی ہے۔ توجہ ہے؟ افسوس اس گل دا ہے کہ اگے ہن ربیع الاول شریف دا مہینہ آ رہا، صرف محفل کروا کے 4 دیگاں پکا کے عشق پورا ہو گیا؟ نہیں، اے جوان برا میرے بیٹھے نے اس قوم دے، اس معاشرے دے، اج افسوس اس گل دا ہے کہ بالکل ہی اللہ نو کنڈ کر گئے، اس نماز نو چھڑ گئے، جس نماز پیچھے آمنہ دے لال نے طائف وچ پتھر کھاتے، جس نماز پیچھے آمنہ دے لال دے نواسے نے اپنا گھر لٹا چھڑیا، جس نماز پیچھے میرے نبی دے نواسے نے جوان پتر شہید کرا چھڑیا، جس نماز پیچھے میرے نبی دے نواسے نے 6 مہینے دا علی اصغر قربان کر چھڑیا۔ آج افسوس اساں اس نماز نو کانڈ کر گئے۔ آج میں مجبور ہو کے موضوع رکھیا کہ انہاں نوجواناں نو دسیے کہ نماز ایسی چیز ہے کہ قیامت والے دن سب تو پہلے اگر کسی چیز دے بارے سوال ہونا ہے تے نماز دے بارے۔ اور کئی لوگ سمجھدیں کہ شاید نماز صرف مولویاں دا کام ہے، عالماں دا کام ہے۔ نہیں، نماز ہر بندے تے فرض ہے، ہر عاقل بالغ آزاد مسلمان تے فرض ہے۔ اسلام دے بنیادی ارکان کتنے ہیں؟ 5۔ اچھا بولو کتنے؟ کلمہ، نماز، روزہ، حج، زکات۔ اے بچے پہلی دی اسلامیات تو دوجی دی تو شروع کر دیں دے۔ 5 بنیادی ارکان نے اسلام دے۔ بندہ کلمہ پڑھ کے اسلام میں داخل ہو گیا تے انہاں ارکانہ دا خیال نہ رکھے تے وہ سچا مسلمان نہیں۔ میرے آقا دا فرمان سن، سرکار نے فرمایا کہ اے جڑی نماز ہے نا، اے تے مومن تے کافر دے درمیان فرق کرنا لی ہے۔ اے نماز مومن اور کافر دے درمیان فرق کرنے والی۔ اور سرکار دا فرمان سن، میرے آقا نے فرمایا من اقامہا فقد اقام الدین، جن نے نماز نو قائم کیتا انجے سمجھے انہیں دین نو قائم کر چھڑے۔ ومن ترکہا فقد ترک الدین، اور دوجی روایت ہے ومن ہدمہا فقد ہدم الدین، جن نے نماز نو ترک کیتا انہیں دین نو ترک کر چھڑیا، جن نے نماز نو گرا دیتا انہیں دین نو گرا دیتا۔ تے سنگیوں نماز دے بارے چ پہلی پوچھو، اجے بھی وقت ہے اے نوجوان بھراؤں لوٹ آؤ، اس خدا دی بارگاہ جھوکے آؤ، ربیع الاول شریف تو پہلے تیاری کر لو، نماز پڑھ کے ثبوت دیو کہ یا رسول اللہ تواڈے سچے غلام ہاں، سچے غلام ہاں۔ صرف جلوس شرکت کر لینی، میلاد منا لینا، 4 دیگاں پکا لینیاں، محفل کرا لینی، مہماناں نو بلا کے واہ واہ کروا لینی، اس دا نام مسلمانی نہیں۔ قیامت والے دن پہلا سوال ہی نماز دے بارے چ۔ آؤ سنو، میرے کریم آقا نے بڑی پیاری مثال دیتی، صحابہ بیٹھے ہوئے ہیں تے سرکار دے سمجھاؤن دا انداز بھی بڑا پیارا۔ میرے آقا نے فرمایا میرے پیارے صحابہ ایک گل دا جواب دیو، جے دے بوئے دے سامنے ہو ایک نار پہ لگ دی ہوئے، جاگ دے بیٹھے ہو، ایک نہر گزر رہی ہوئے جے دے گھر دے سامنے ہو، اور دیاڑے چو 5 واری او دے وچ نہ ہوندہ ہوئے، او دے جسم تے کوئی میل کچیل باقی راسی۔ صحابہ نے عرض کیتی نہیں سونے ہاں دیاڑے چ 5 واری نہ رچ نہ آوے، او دے جسم تے اتنی میل بھی نہیں رانی۔ میرے آقا نے فرمایا اے مثال اس بندے دی جڑا 5 ٹائم دی نماز ادا کر۔ ہولی بولے ہو یار، نماز تے اونچی آواز نال بولو چاہیے۔ توجہ ہے؟ آج تو کتنی دفعہ نماز واسطے ہونا ہے؟
یقین کرو جس ویلے بھی پریشانی آوے، دکھ آوے، تکلیف آوے، اے لوگاں اگے نہ رویا کر۔ اللہ دا قرآن آدھا پیا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ۔ دکھ آ جاوے نماز تے صبر کولو، صبر دے نال اللہ کولو مدد منگی کرو، نماز بھی پڑھی کرو تے صبر بھی کیتا کرو۔ میرے آقا دے غلاموں توجہ، سرکار باہر نکلے، حضرت ابو ذر غفاری میرے آقا دے صحابی نال آ، سردیاں دا موسم تے سرکار نے ایک درخت دی نہ ایک ٹہنی نپی، میرے آقا نے جویں جھنجھوڑی نا تے پتے ڈھان لگ پے۔ حاجی صاحب توجہ ہے، پتے ڈھان لگ پے۔ میرے آقا نے فرمایا ابو ذر جیڑا 5 ٹائم دی با جماعت نماز ادا کردا او دے گناہ بھی انج جھڑ ویندن جویں اس درخت دے پتے جھڑ گئے۔ اجے شکر کرو سن 50 نہیں پڑھنی پئی، اے تے 5 نمازاں تے کم سونے نے کرم فرمایا، رک گیا۔ جے 50 پڑھنیاں پونیاں تے ود کے کریے تے ساتھوں 5 ادا نہیں ہوئے۔ افسوس اس بات دا ہے کہ دائیں ولیمے تے وینا ہوئے، ساڑے کپڑے بھی جلدی تبدیل ہو ویندے، اساں کپڑے بدلا بھی لینے ہیں، جتی بھی نمی پا لینے ہیں۔ جے نماز واسطے آکھیا جائے جواب ملدا ہے کہ قبلہ میرے کپڑے ٹھیک نہیں۔ سوال یہ ہے کہ تو آدھا ہے میں کل تو نماز شروع کر ساں، جے سائیں کل تک ٹائم ہی نہ دے میں۔ توجہ ہے یا کوئی نہ؟ جاگ دے بیٹھے ہو، ہر نماز آخری نماز سمجھ کے پڑھی کرو۔ ایک بندہ آکھن لگا استاد جی اللہ نے قرآن دے وچ تے نماز پڑھن دا حکم ہی کدائی نہیں دیتا، اللہ نے تے فرمایا وَأَقِیمُوا الصَّلَاةَ، نماز قائم کرو۔ میں آکھیا تو چداس نماز قائم کیویں ہوندی؟ جاگ دے بیٹھے ہو، جنہ نہ پڑھنی ہوئے نا تے سوال بھی بڑے عجیب۔ میں ایک جگہ تے گیا، انہیں آکھیا علامہ صاحب تواڈے مسئلے ہوندے تے ساڈے گسلے، اے بھی گھسلا۔ نماز قائم کرنا کیویں ہے او سنو۔ نماز قائم کرن دا مطلب یہ ہے کہ جس ویلے تو نماز پڑھے نا سواد تائیں نماز دے وچ ڈوب کے غرق ہو کے نماز پڑھ۔ سرکار نے فرمایا جس ویلے نماز پڑھیں انجے سمجھ کہ تو خدا نو ویدا پیا ہے۔ اگر اے ذہن ایک تصور پیدا نہ ہوئے تے پھر دل وچ اے خیال کر تو تے خدا نو نے ویدا پیا، خدا تے تینو ویدا پیا ہے۔ جس ویلے سرکار نے فرمایا اے تصور پیدا ہو سی تے پھر نماز وچ بھی چاس ہو سی۔ میں کتھوں لے کے آواں نماز امام زین العابدین، امام زین العابدین نماز پڑھ رہے، جدوں نماز پڑھ رہے تے گھر نو قبلہ آگ لگ گئی۔ خضر صاحب جدوں گھر نو آگ لگی لوگ آگ بجھان واسطے ٹر پے، کسی نے بالٹی چاہی، کسی نے ٹپ چایا، کسی نے لوٹا چایا۔ جس ویلے نماز تو فارغ ہوئے نا انہاں کہا زین العابدین تین پتہ نہیں لگا تیرے گھر نو آگ لگی ہویا اساں آگ بجھائیے؟ آپ نے فرمایا میں تے او آگ پہ بجھائندہ۔ جے گل سمجھ آئی تے بولے یار، میں تے اس آگ نو بجھان دے چکراں چاس۔ فرمایا رب کعبہ دی قسم ہے جس ویلے میں مصلی تے کھلونا نماز واسطے دنیا تو لا تعلق ہو جانا تے ساڑھے نماز دے وچ خیال نہیں ختم ہوندے، کیونکہ خشوع و خضوع نہیں۔ کوشش کرو نماز نو خشوع و خضوع نال پڑھن دی، اویں تے سواد نال ایک نماز ہی پڑھی جاوے تے سائیں قبول کر لو۔ اور نے ایک ہی تے نماز پڑھی آ حسین پیچھے تے میرے پاک حسین نے فرمایا جا اور تین اساں اور جہنم تو بھی آزاد کر چھڈیا، ہن قیامت تک جڑا میرے مزار تے اسی پہلے تیرے مزار تے حاضری دے۔ تو ایک نماز بھی اگر خشوع و خضوع نال پڑھی جائے تے ساڈا کے حال ہے۔ میرے آقا نے فرمایا میرے پیارے صحابہ میں تو نماز دا چور نہ بھی کھاواں۔ عرض کیتی حضور اگے تے سنیا جڑا مال دا چور ہوئے، سرکار نے فرمایا ہاں ایک نماز دا بھی چور ہے۔ کیڑا؟ سرکار نے فرمایا جڑا نماز جان بوجھ کے حرکتاں کردا رہے۔ کئیاں دی عادت ہوندی کدی داڑھی نو چھیڑیا، کدی کان نو چھیڑیا تے ٹکراں مار کے نماز مکمل کر لئی۔ سرکار نے فرمایا جیڑا بندہ تعدیل ارکان رکوع اور سجود اچھے طریقے دے نال ادا نہیں نہ کردا، نماز سکون نال نہیں پڑھدا، او نماز ایک سفید کپڑے چ لپیٹ کے او دے منہ تے مار دیتی جاندی ہے۔ اور فرشتے آدن کہ رب نو تیری نماز دی لوڑ کوئی نہیں، اے جی نماز دی لوڑ نہیں۔ نماز آرام نال پڑھی کرو، سکون نال پڑھی کرو، بالخصوص جس ویلے رکوع کریں تے رکوع بھی سکون نال،
سجدہ کریں تو سجدہ بھی سکون نال. ساڈے کئی بیلی انج سجدہ کر دیں جی میں مرغا ٹھوکرا ماردا زمین تے. یہ نماز اپنی درست کر لو. نماز اگر تہاڈی درست ہو گئی تسی کامیاب ہو جاؤ گے. میرے آقا ایک قبرستان چ گزرے تے سرکار دو قبراں دے کول گئے. سرکار نے دوہاں تے سبز ٹہنی رکھی. صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ خیر ہے؟ میرے آقا نے فرمایا انہاں دوہاں قبراں تے عذاب پہ آوندا. مدنی میرے صدقے تیرے. سرکار نے اے بھی دسیا تے پھر قبر دے اندر دے حالات بھی دسے. فرمایا انہاں وچوں ایک جڑا جنا او چگل خورا تے دوجا جڑا ہے او پیشاب دے قطریاں تو نہ بچدا. ہن نماز واسطے سب تو پہلی جڑی شرط ہے نا او طہارت ہے. نماز واسطے 6 شرطاں. کتنیاں بولو تے صحیح. ہن کے کراں اج موضوع اوکھا. ہن واہ والا اج موضوع جے نہیں تے تاں تساں بول دے کوئی نہ پے. جے شعر و شاعری ہوندی تے واتے تساں ایتھے ہاتھ کھلے کرنے آن. اے جو موضوع تسی سنن واسطے بھی تیار نہ ہو او کدی اے جو موضوع بھی سن لے کرو اور نماز سیدھی کر لو. نماز واسطے کتنیاں شرطاں؟ اونچا بول کتنیاں شرطاں؟ 6. پہلی شرط ہے طہارت. پہلی شرط کیا ہے؟ طہارت. اگر تیرا وضو کمپلیٹ نہیں پھر تیری نماز بھی مکمل نہیں. کئیاں بھراواں نوں اجے تک وضو کرنے دا طریقہ نہیں پتا. اچھے طریقے نال وضو نہیں کردے. ناراض نہ ہویا اگر ہو جو بھی ٹینشن کوئی نہیں. میں ویکھیا کئی میرے بھرا وضو کردے نے میرے حال تھوڑا جا ویکھیا وقت بڑا تھوڑا موضوع بڑا طویل ہے. جس ویلے آرکاں دھوندے نا تے اے آرکاں نوں دھون دا حکم ہے ایتوں تک. تے ساڈے بیلی کے کردے نے پانی لا کے اوتے چپکا لیا. تساں ویکھیو سی کئی انج بھرا کردے. اے وضو مکمل نہیں. اے وضو مکمل نہیں. آرکاں دا دھونا اے فرض ہے. اے پورا ٹوٹی دے تلے کر کے آرکاں دھو. اگر ٹوٹی تلے ہاتھ نہیں ہوندا تے پھر بوکے چ پانی لے کے نہ آرکاں تک پانی بہا. پانی بہونا شرط ہے. اگر تیری طہارت کمپلیٹ نہیں پھر نماز بھی کمپلیٹ نہیں. یاد رکھو نماز واسطے پہلی شرط کیا ہے؟ طہارت. تے اللہ تعالیٰ پاک ہے انہوں صفائی بھی بڑی پسند ہے. پاکی بڑی پسند ہے. جس ویلے تو اچھے طریقے نال وضو کر لیا. ہن اگر کسی نو سمجھایا جائے وہ ناراض ہوندا ہے لیکن سمجھاؤن دا بھی طریقہ ہونا چاہیے. قربان جاواں نبی دے نواسیاں تو. ایک شخص نے وضو کیتا تے حضرت امام حسن تے امام حسین نے ویکھیا. آپ نے دوہاں نے صلاح کی تھی بھائی بابے دا وضو ٹھیک نہیں. تو حضرت امام حسن تے حسین بابے کول گئے. جا کے آدھے نے بابا جی اے حسین آدھا ہے میرا وضو ٹھیک ہے میں آدھا میرا ٹھیک ہے. تساں ویکھو تے صحیح وضو ٹھیک کے دا ہے. تے دوویں شہزادے وضو کرن لگ پے. جس ویلے وضو کیتا نا اس بابے نے آکھیا گل انجے وضو تواڈے دوواں دا ٹھیک ہے میرا وضو غلط ہے. تے سمجھاؤن دا بھی انداز ہونا چاہیے. چھوٹ کے نہ پے گئے کرو آرام نال سمجھایا کرو. اے نبی دی سنت ہے آرام نال گل کرنی. کیونکہ ایک باری ایک شخص آیا نا مسجد وچ انہیں مسجد وچ پیشاب کرنا شروع کر دیتا. جدوں چھوٹا پیشاب کرن لگا صحابہ جلال وچ آ گئے. سرکار نے فرمایا کر لین دے. جس ویلے کر رہا سرکار نے انہوں بلایا. فرمایا کہ اے مسجداں پیشاب کرن واسطے تے نہیں. کیا پیارا انداز ہے. انج سمجھایا کرو. تے نماز واسطے پہلی شرط کیا ہے؟ طہارت. اچھا بولو پہلی شرط کیا ہے؟ طہارت. جس ویلے طہارت حاصل ہو جائے اس تو بعد نماز شروع کرو. دوسری شرط استقبال قبلہ. قبلہ دی طرف منہ کرنا. کس طرف منہ کرنا؟ قبلہ دی طرف منہ کرنا. اور یاد رکھو میرے کریم آقا و مولا صلی اللہ علیہ وآلہ وسلم دا جڑا پہلا قبلہ نا وہ مسجد اقصا بیت المقدس جدے ویک کے میرے آقا نماز پڑھا کر دے آن تے یہودی تانا دین دے آن. اونج نبی سانا دا ہے کہ تسی اینجو تے قبلے ساڑے آلی منہ کر کے نماز پڑھ دا ہے. ایک دن میرے آقا نماز پڑھا رہے. ذرا اونچی آواز نال بولو یار. آؤ نا میرے مسلمان بھائیوں میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نماز پڑھا رہے. میرے آقا دے دل دے اندر خیال آیا کہ کاش میرا رب العالمین اے بیت المقدس دے بدلے بیت اللہ نو قبلہ بنا دے وے. تے میرے آقا بار بار اپنا چہرہ آسمان وال کر دینے. اللہ نے قرآن فرمایا قد نرا
قبا وجہکا فی السماء رب نے جدوں ویکھے آئے کہ میرا سونا اپنا چہرہ آسمان وال کر رہے آئے اپنا رخ آسمان وال کر رہے آئے میرے رب نے فرمایا اے میرے یار جدے تیرا رخ ہوئے گا اسا اونوں ہی قبلہ بنا دیوانگے تے پھر میں کیوں نہ آکھاں کہ کوئی پانی میں گر جاندا کوئی پانی وے گر جاندا او جدے سونا منہ کردا او کعبہ ادھر پھر جاندا او جدے سونا منہ کردا او کعبہ ادھر پھر کہ بندہ قبلہ رخ ہوئے قبلے عالم ہوئے تریجی شرط میرے کریم آقا دے غلاموں تریجی شرط اے ہے کہ جس ویلے بندہ نماز پڑھدا پیا ہوئے نا تے اس نو نماز دے اوقات دا بھی پتہ کہ میں کیڑے وقت دی نماز ادا کر میں کیڑے وقت دی نماز ادا کر رہے ہیں اور یاد رکھو اے جڑیاں نمازاں فرض ہوئی ہیں اے ایویں فرض نہیں ہوئی ہیں کسی نہ کسی نبی دی وجہ تو اے فرض ہوندے آئے میں آج بھی پڑھ رہا علماء نے بڑی پیاری بات لکھی کہ جڑے ویلے حضرت آدم علیہ نبینا آپ دنیا تے آئے نا تے شام دا ٹائم آ کیڑا ٹائم آ شام دا ٹائم آ تے آپ جس ویلے رات پئی تے آپ دا دل گھبرا گیا تے جڑے ویلے فجر دی پو پھٹی نا تو حضرت آدم نے اس روشنی نو ویکھیا تو حضرت آدم علیہ السلام نے شکرانے دے طور تے 2 فرض پڑھے تے رب نے فرمایا جبریل اے فجر دے 2 فرض میں امت محمدیہ نو عطا فرما چھتا توجہ ہے ذرا اونچی آواز نال بولو یار آؤ نا میرے مسلمان بھائیوں ایک گل میں فجر دی کیتی ہے میرے کریم آقا و مولا صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ جدوں جناب والا میرے آقا دے غلاموں حضرت آدم علیہ نبینا دنیا تے آئے نے شام دا ویلا ہے آپ دا دل گھبرا گیا ہے جڑے ویلے فجر دی پاؤں پھٹی ہے حضرت آدم علیہ نبینا آپ نے جڑے ویلے سورج دی روشنی نو ویکھے آئے آپ دے دل دے اندر خیال آیا ہے شکرانے دے طور تے آپ نے 2 رکعت ادا کیتیاں نے تے رب نے فجر دے 2 فرض کر دیتے نے ہن جناب والا زہر دا ٹائم آیا ہے تے زہر کیویں فرض ہوئی ہے حضرت ابراہیم علیہ نبینا حضرت ابراہیم علیہ السلام میرے کریم آقا دے غلاموں میرے آقا دے جد امجد جناب ابراہیم خلیل اللہ آپ نو 4 فکران پہلا جناب حضرت اسماعیل نو ذبح کرنے دا فکر دوجا فدیہ دا فکر تریجا جناب والا حضرت سارہ علیہ السلام دا فکر چوتھا سفر دا فکر جڑے ویلے آپ نے قربانی جناب اسماعیل دی کی تھی ہیں ارے زوال دا ٹائم ختم ہویا ہے زہر دا ٹائم شروع ہونا لاوے تے جناب ابراہیم خلیل اللہ نے شکرانے دے طور تے 4 رکعتاں پڑھیاں نے جڑے ویلے شکرانے دے طور تے 4 رکعتاں پڑھیاں نے تے میرے رب العالمین نے امت محمدی نو زور دے 4 فرض عطا کر چھڑے توجہ ہے فجر بھی ہو گئی ظہر بھی ہو گئی ہن جس ویلے عصر دا ٹائم آیا اے عصر دی نماز پتہ کیویں فرض اے فرض ہوئے میرے نبی صلی اللہ علیہ وسلم دے غلاموں اللہ دے ایک نبی جنہ دا نام حضرت یونس کے نا جڑے مچھلی دے پیٹ دے اندر گئے جس ویلے مچھلی دے پیٹ دے اندر گئے مختلف روایات نے ایک روایت اچ موجود ہے کہ 40 دن مچھلی دے پیٹ اچ رہے ایک روایت اچ 21 دن رہے بہرحال جو بھی جس ویلے مچھلی آپ نو پانی دی گہرائیاں چ لے کے گئی نا اتھے حضرت یونس علیہ نبینا آپ دا دل گھبرایا اتھے آپ نے فرمایا مولا
تو تے میں نہ میرے آقا دے غلاموں جدو جناب یونس علیہ نبی نا آپ مچھلی دے پیٹ دے اندر گئے نے مچھلی آپ نو دریا دے گہرائیاں دے اندر لے گئی سمندر دیاں گہرائیاں دے اندر لے گئی جناب یونس علیہ نبی نا آپ دا دل گھبرا گیا ہے آپ نے رو کے فرمایا ہے اے میرے اللہ تو میں نو تین اندھیریاں دے اندر قید کر دیتا ہے پہلا اندھیرا رات دائے دوجا اندھیرا سمندر دی گہرائیاں دائے تریجا اندھیرا مچھلی دے پیٹ دائے تے جناب یونس علیہ نبی نا آپ دی اکھاں چو آنسو جاری ہو گئے آپ نے رو کے دعا منگی ہے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین جدو جناب یونس علیہ نبی نا آپ نے رو کے دعا منگی ہے لوگوں فرشتیاں دیاں بھی چیخاں نکل گئیاں نے فرشتیاں دے نے مولا اے کون ہے جڑا سمندر دیاں گہرائیاں دے اندر روندہ پہ آئے اے مولا اے کون ہے جدے رون دی وجہ تو ساڑھا بھی دل گھبرا گیا ہے اے مولا اے کون ہے تے میرے رب نے فرمایا اے میرا یونس ہے جڑا سمندر دیاں گہرائیاں دے اندر بھی میں نو یاد کر رہا ہے لوگوں جدو 40 دن ہو گئے اللہ نے فرمایا مچھلی جلدی کر میرے یونس نو باہر نکال دے جناب یونس دریا دے کنارے تے آ گئے نے اسی واسطے میاں صاحب نے فرمایا سی اوے عدل کریں تا اوے تھارے کام اوے اچھیاں شانہ بخشے جاویں او میں ورگے موقع لے فضل کرے تا او بخشے جاویں او میں ورگے موقع لے اگلی شرط ہے اوقات نماز نماز دے وقت بھی پتہ ہونا اس ویلے حضرت یونس باہر آئے نا مچھلی دے پیٹ تو تے آپ نے دریا رات مچھلی دا پیٹ اور قید اے 4 غم اللہ دا قرآن آدھا وَنَجَّيْنَاهُ مِنَ الْغَمِ اسا یونس نو غم تو نجات دیتی انہا چوہاں دے شکرانے دے طور تے یونس علیہ نبی نے 4 رکعتاں پڑھیاں جس ویلے 4 رکعتاں پڑھیاں رب نے فرمایا جبریل میں امت محمدی نو اثر دے 4 فرض عطا کر چکتا توجہ ہے یا کوئی فجر بھی ہو گئی ظہر بھی ہو گئی اثر بھی ہو گئی ہن اگے آ گئی مغرب جس ویلے مغرب دا ٹائم ہویا سورج غروب ہونا والا تو حضرت عیسیٰ اور حضرت مریم انہوں لوگ آدن کہ اے خدان حضرت عیسیٰ نو آدن خدا دا بیٹا اور مریم نو آدن نعوذ باللہ خدا دی بی بی جس ویلے گل ہوئی تو حضرت عیسیٰ نے 2 رکعتاں پڑھیاں 1 رکعت اللہ دی وحدانیت دا اقرار کیتا تے دوجی رکعت فرمایا کہ انا عبداللہ میں خدا نا میں خدا دا بندہ میں خدا دا بندہ جس ویلے 2 رکعتاں پڑھیاں تے تریجی رکعت حضرت مریم نے پڑھی آپ نے بھی اللہ دی وحدانیت دا اقرار کیتا تو 3 رکعتاں پڑھیاں تو اللہ نے امت محمدی نو مغرب دے 3 فرض عطا کر چھتے ہن باری آ گئی عشاء دی تو عشاء دے وقت حضرت موسیٰ علیہ نبینا آپ نے 4 رکعتاں پڑھیاں اس تو بعد عشاء دی نماز بھی فرض ہو گئی تو پہلی شرط کیا ہے طہارت دوجی شرط استقبال قبلہ قبلے علمو کرنا تریجی شرط اوقات نماز تے چوتھی شرط نیت چوتھی شرط کی ہے اچھا بولو تو صحیح چوتھی شرط کی ہے نیت یہ بندے دی نیت نہ ہوئے
تے پھر وہ کام سیدھا ہوندا ہر کام واسطے پہلے نیت ضروری ہے ایک روایت وچ موجود ہے کہ سرکار کول دو بندے بیٹھے ہیں ایک بندہ آیا انہیں آکھیا یا رسول اللہ میں اوندا پیاس ایک کھوہ پانی والا او دے نال ایک قلعہ ٹھکے ہویا ویکھیا تے سونیا میں پٹ کے آ گیا دوجے نے آکھیا سونیا ایک کھوہ میں او دے نال قلعہ ٹھوک کے آ گیا ہن سرکار نے فرمایا دوواں نو اللہ تو ان جزا دے وے جڑے کول بیٹھے ہیں بڑے حیران ہوئے انہاں کہ سونیا جس قلعہ ٹھوکیا ان بھی اتنا ثواب جن نے پٹیا اس نو بھی اتنا ثواب میرے آقا نے فرمایا دوواں دیاں نیتاں ٹھیک ہیں اچھا بولو یار ایک نے اس نیت نال ٹھوکیا کہ جڑا راہ گزرو لگے اتھے سواری بن کے کوچو پانی کڈ کے آپ بھی پیوے سواری نو بھی پیواوے دوجے نے اس نیت نال پٹیا کہ کدائیں کسی نے ٹھڈا نہ لگے چاہے ہویا وچ نہ ڈھے پندے تو پتہ لگا کہ نیت دا ہونا ضروری ہے جب بندے دی نیت ٹھیک نہیں نا اسا نکے نکے آسے تے حدیث پاک سن دے آسے انما الاعمال بالنیات کہ عملاں دا دار و مدار نیتاں تے عملاں دا دار و مدار آج بھی ویکھ لو جس بندے دی نیت ٹھیک ہے نا بہنا براواں واسطے خاندان واسطے رشتہ داراں واسطے معاشرے واسطے ہر کہیں واسطے اللہ تعالیٰ اس تے اتنے کرم فرماندا ہے کہ وہ سوچ ہی نہیں سکتا کہ رزق کدو آ رہا عزتاں کدو لبدیاں پیاں وجہ کی ہے وہ دی نیت ٹھیک ہے اس دی نیت ٹھیک ہے اگر نیت خراب ہوئے بہنا بھراواں واسطے یاراں دوستاں واسطے رشتہ داراں واسطے یقین کرو اللہ دیاں ایسیاں آزمائشاں ہونیاں کدے بیماری کدی دکھ کدے تکلیف وجہ کی ہے کہ او دی نیت ٹھیک نہیں تو نماز واسطے نیت دا ہونا بھی ضروری نماز واسطے نیت دا ہونا بھی تاکہ پتہ ہوئے تو کیڑے وقت دی نماز ادا کر رہے ہیں اگر نیت نہیں تو پھر کام سیدھا نہیں تو کئی میں لوگ ویکھے نے کہ ماشاءاللہ اللہ پاک انہوں نے ہو رزقاں دے وے پکے 5 ٹائم دے نمازی ہوندے جناب والا حافظ قرآن ہوندے عالم دین ہوندے حاجی ہوندے لیکن انہاں دیاں نیتاں ٹھیک نہیں انہاں دیاں نیتاں ٹھیک بولو تا صحیح نیتاں ٹھیک نہیں ہونیاں تے اے نیت ٹھیک ہوئے تے رب بھی تاں ملدا اونج گوڈے گٹے گھزائی رکھو تے نیت ٹھیک نہ ہوئے تے رب ملدا اللہ دے ولی انجے نہیں گلاں کر گئے تے شور کوٹ دا تاجدار بولیا آپ کی فرماندے نے کہ جے رب ملدا نہ ہاتھیاں ملدا ڈڈواں مچھیاں جے رب ملدا او جتیاں ستیاں تے ملدا رب انہاں نو ملدا باہو تے نیتاں جنہاں دیاں اچھیاں
نیت دے قبلے درست کر لو، اے نیت دے قبلے سدھے کر لو، انہاں گندیاں نیتاں نو ٹھیک کر لو، پاک ہو جاؤ۔ بزرگ فرماندے ہیں بے اتو مال مال نہ تھو، اندروں پاک